اس رات دے تارے دس دینے آج عرش سجایا جائے غاراں وچ رونے والے نوں مہمان بنایا جانا ہے غاراں وچ رونے والے نوں مہمان بنایا جانا ہے صفا مل کے بانا نبیاں نے راہ مل کے کھلونا ولیاں نے صفا مل کے بانا نبیاں نے راہ مل کے کھلونا ولیاں نے آج محبوب سونے دا عرش نوں دیدار کرایا جانا ہے آج محبوب سونے دا عرش نوں دیدار کرا آج مکے تو ٹرے پے دو راہی جبریل تے رب دا ایک ماہی آج مکے تو ٹرے پے دو راہی جبریل تے رب دا ایک ماہی ایک سدرا تے رک جانا ہے ایک سدرا تے رک جانا ہے